بسم اللہ الرحمن الرحیم۔ ہمارے چینل کو دیکھنے اور سننے والوں محترم بہنوں اور بھائیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آئے خالد حسنین خالد رحمۃ اللہ علیہ کی بہت ہی خوبصورت نعت سنتے ہیں، جی کردہ مدینے دیاں ہون گلیاں۔ سنیں انشاءاللہ آپ کا ایمان تازہ ہو جائے گا۔ جی کردہ مدینے دیا سایاں، مدینے دیا ہون گلیاں، جی کردہ مدینے دیا سایاں، مدینے دیا ہون گلیاں، کاسا پھڑ کے کراں میں گدائیاں، گدائیاں کاسا پھڑ کے کراں میں گدائیاں، مدینے دیاں ہون گلیاں، جی کردہ مدینے دیا سایاں، مدینے دیاں ہون گلیاں، جی کردہ مدینے دیا سایاں، مدینے دیاں ہون گلیاں، جی کردہ میں جالیاں چما تے روزے تے میں گردے گھما، سبحان اللہ۔ جی کردہ میں جالیاں چما تھے روزے دے میں گردے گھما، کھرا پلکاں دے نال صفائیاں، کھرا پلکاں دے نال صفائیاں، مدینے دیاں ہون گلیاں، کھرا پلکاں دے نال صفائیاں، صفائیاں کھرا پلکاں دے نال صفائیاں، مدینے دیاں ہون گلیاں، کاسا پھڑ کے کراں میں گدائیاں، مدینے دیاں ہون گلیاں، تے کم کرا تھے نال میں شاکا، تے گلیاں ہنجواں نال تروکاں، گلیاں ہنجواں نال تروکاں، دیواں پلکاں دے نال صفائیاں، کراں پلکاں دے نال صفائیاں، مدینے دیاں ہون گلیاں، کاسا پھڑ کے کراں میں گدائیاں، مدینے دیاں ہون گلیاں۔